ہاں، سکھ نے بچایا، اللہ نے بچایا، سکھ نے بچایا۔ مطلب انیک نہیں بچا ہویا، سب ہو گئے۔ اوہ اس طرح جیہڑے بلم لیوں کھڑے پلیٹ فارم کے، میں کہا یہ نہیں چھوڑتے۔ بندے وہ اندر ہی رہ گئے، جو باہر تھے وہ باہر رہ گئے۔ کتھے؟ وہاں پنڈ ما۔ اچھا۔ پنڈ ما حملہ کر دیا انہاں۔ اچھا۔ انہاں گورکھاں نا، بھئی ان پاس جو ہتھیار ہے نا، انہاں کھوس لو۔ اچھا۔ یہ تنگ کرایا۔ وہ اتنی دور تھا جی کاٹا، کم سے کم میل، 1.5 میل زیادہ۔ اچھا۔ اوتھے جا کے پھر واپس آنی گڈی۔ اوہ سکھ نا جناب جیوں دبائی گڈی منڈی، اچھا۔ ہے، لیا کے پاکستان کے وہاں وڑ گئی۔ پتہ تاں لگا جس وقت سرحد پار ہو گئی۔ اچھا۔ بولے وہ تو لے گیا، وہ لے گیا تو پاکستان وڑدی، پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔ اس کے جناب گل ما اتنے ہار، اتنے پیسے۔ سکھ دے؟ ہیں؟ اوہ سکھ دے؟ ہاں۔ اچھا۔ اچھواں دے۔ اس ما جناب عالی پھر انہاں ہندوآں نے پھر شکایت کر دی جا کے افسراں پا۔ اچھا۔ بھئی فلانا پنڈ جس ہے نا، اس ما ہمارے پا وہ رات نا چڑھ چڑھ کے ہمارے پا حملہ کرا۔ اچھا۔ ہمارے پا حملہ کرا، انہاں روکو، ان پہ اتنا ہتھیار آ، ان کا ہتھیار کھوسو۔ اچھا۔ اس کے علاوہ تھا ربزہ، بڑا سارا ربزہ پانی والا۔ اچھا۔ وہ جسو اس کے اوپر چڑھا تھا، وہی تھلے مار جائے۔ جسو اوپر چڑھا تھا، وہی تھلے تھا۔ اچھا۔ چار پانچ گڈی تھلے تھا دی، انہیں تو واپس ہٹ کے۔ انہیں گیا نا، صاحب نے اس سلام کریا۔ اچھا۔ صاحب نے اٹھ کے اس سلام کریا۔ کہنا، بیٹھو جی، بیٹھو، بیٹھو۔ بولے، ہمارے پاس یہ بات ہے، یہ درخواست ہے، اور یہ وہ ایسے کرے، ایسے کرو، ایسے کرو، جو سی انہیں کہاڑیاں، چھریاں، ارلیاں پرلیاں، اس طرح کے کہاڑی برابر، اس طرح ہی کر کے دو گڈے بھر دیو۔ اچھا۔ تاکہ ہم افسر نا دکھا دیں گے اپنے نا۔ السلام علیکم بزرگو۔ وعلیکم السلام جی۔ بزرگو، کی حال چال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک آ جی۔ بزرگو، پرانیاں گلاں پچھن آئے تہاڈے کول۔ ٹھیک آ جی، مہربانی، دس دیاں گے۔ اچھا۔ ہاں۔ کنی عمر ہے اس ٹائم؟ اس ٹائم 95۔ 95 سال؟ ماشاءاللہ، اودوں فیر تگڑے سی تسی؟ تکڑے سی بالکل۔ اچھا۔ ساری ہوش آ گئی۔ بزرگو، پنڈ کیہڑا سی اپنا پچھے؟ کاسوا۔ کاسوا؟ کاسوا۔ ایہدے نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ نال ساڈی تروڑی سی۔ ہاں جی۔ باریو سی۔ بھول پھٹ سی۔ صحیح۔ اچھا جی، کی ناں سی اوہدا، کلیمپرل تھا۔ اچھا۔ جو سافر سی۔ سگا تھا۔ ضلع کیہڑا سی ایہدا؟ ضلع کرنال۔ تحصیل؟ تحصیل وی کرنال ہی سی۔ اچھا، کرنال ہی سی۔ جی، کرنال ہی۔ پنڈ کڈا کو سی اپنا؟ پنڈ بہت بڑا۔ کیہڑی کیہڑی برادری رہندی سی؟ اس میں زیادہ راجپوت تھے ہم۔ اچھا۔ مسلمان۔ تہاڈی راجپوت برادری؟ راجپوت برادری۔ کیہڑی گوت آ؟ چوہان۔ چوہان؟ چوہان۔ صحیح ہو گیا۔ جی۔ اچھا۔ باقی چمار، ہاں۔ چوہڑے، باہمن، اچھا۔ بانیے، صحیح۔ ایہہ وی رلدے۔ ایہناں دے ناں چیتا نیں سکھاں دے یا بانیے دے یا دوسریاں دے؟ ہیں؟ ناں پتہ اوہناں دے جیہڑے اوتھے رہندے سی؟ باہمن کا پتہ۔ دسو۔ کسی دا ناں سنا۔ اک ناں کسی دا۔ اچھا۔ اک ناں اوہدا، کی ناں، نمندا۔ اچھا، کی ناں، بیرا، سکندر۔ اچھا۔ ایہہ تھے اس طرح کے۔ ایہہ ہندو سی؟ ہندو تھے۔ بانیے۔ ہندو، بانیے ہندو۔ ذہن وچ نہیں آندے، یاد ایسا کسے نہیں۔ اچھا، پنڈ کیڈا کو سی تہاڈا؟ بہت وڈا سی؟ پنڈ بہت وڈا سی، جتنا کہو اتنا تھوڑا۔ کنے لمبڑداریاں سی؟ چھ، ست، 12 لمبڑداریاں۔ 12 لمبڑداریاں؟ 12 لمبڑداریاں۔ کون کون سی لمبڑدار؟ لمبردار مسلمان تمہارا ایک تھا، ایک اُری آ، اس کا پوترا، دوہترا اُری آ۔ کی ناں سی لمبڑدار دا؟ لمبردار کا تے جی دملا۔ دملا، دملا۔ دملا؟ دملا، دملا۔ اچھا۔ اس کا ناں اگا، پھر اگا کوئی اولاد جاندی نہیں کوئی۔ تے ہور کیہڑے کیہڑے لمبڑدار سی؟ ہور ہندو تھے۔ تن چار سارے مسلمان سی سارے، ایہو اک ہی دا، ہور دوسرے بارے گئے۔ باقی ہندو سی؟ سارے ہندو تے۔ اوہناں دا ناں نہیں پتا؟ اوہناں دا ناں کوئی نہیں پتا۔ اچھا، نہیں پتا۔ زمین کنی کو سی اپنی؟ زمین بتھیری سی۔ مسلماناں دی؟ زمین مسلماناں کی بہت گھنی، بہت ہی گھنی۔ رج کے سی۔ اچھا۔ ایہہ مہاراج دو ہل چلے گئے نا، دو۔ اچھا۔ ہاں، اک میرے تائے کا، اک میرا۔ کیہڑی سائیڈ تے زمین سی اپنی؟ زمین تے سارے پاسے سی، لہندے وی سی، چڑھدے وی سی، پرتل وی سی، تنوں چاروں پاسے زمیناں ہی زمیناں سی۔ زمیناں بڑی تھیاں۔ اچھا۔ کوئی کسے کا ناں نہ۔ صحیح ہو گیا۔ کسے کا ناں بصیرا ناں رکھیا دا، کسے کا ناں بینکر والا رکھیا دا، کسے کا ناں کچھ رکھیا دا، کسے کا ناں نینکر رکھیا، کسے کا ناں موری والا رکھیا دا، کسے کا ناں دلو والا رکھیا دا، زمین کا ناں۔ صحیح ہو گیا۔ سکول ہے سی پنڈ دے وچ؟ ہیں؟ سکول؟ سکول تھا۔ سکول اک پرائمری تھا پانچ کا، اک بنان لگ رہے تھے اس نا، مڈل نا، اس نے بناندے بناندے نہیں چھوڑے۔ تے مسجداں کنیاں سی؟ ہیں؟ مسجداں؟ مسجداں، بڑی مسجد اک ہی تھی۔ ہور تے چھوٹی چھوٹی تھی، اوہنوں کوئی نہیں، بڑی اک ہی تھی۔ صحیح ہو گیا۔ بہت بڑی مسجد تھی۔ اس پر اتنا تھا کہ ہندو لڑے، لڑے، آندے نا باہر دا لڑن واسطے، مارن واسطے، اس کے منار کے اوپر چڑھ کے دوربین تے دیکھے کریں گے بھئی، اوہ ادھر آ رہے، ادھر آ رہے۔ ایڈی اچی سی؟ اتنی اچی تھی۔ ہاں۔ دیکھیو، سنیو کہ کدی منڈی بہاؤالدین کی؟ ہاں جی۔ منار اتنا اچا، بہت اچا۔ اچھا، پنڈ جیہڑا سی، میلہ لگدا سی؟ میلہ لگا تھا 2 مہینے پا۔ پارا سرکا۔ جاندے رہے ہو ویکھن؟ ہاں، جاندے رہے، میں وی جاندا رہیا۔ تے اس وقت کھیڈ دے پورے پورے تھوڑے دیکھیا ہونا میلہ۔ اچھا۔ دیکھیا، دیکھیا۔ صحیح ہو گیا۔ ہاں۔ ہن ایہہ دسو، جدوں اجاڑے پئے، ہیں؟ اجاڑے جدوں پئے، کداں آئے؟ اجاڑے تو مطلب ہم تو بڑے سکھ تے آئے، کوئی تکلیف نہیں ہوئی۔ کداں پتا چلیا تہانوں؟ اس طرح پتا چلیا کہ رات نا آئے کراں تے لڑن واسطے۔ اچھا، مہارا اک پیر تھا مسلمان کا، اوہ چاراں پاسے لیک مار دیندا، بھئی آرام تے بیٹھے رہو، کچھ وی نہیں کہندا تھا مینوں۔ اوہ رولے پا دیندا، کوئی ادھر آ گیا، کوئی ادھر آ گیا، کوئی ادھر آ گیا۔ اس میں جناب عالی فیر انہاں ہندوؤں نے فیر شکایت کر دی جا کے افسراں پا۔ اچھا۔ بھئی فلانا پنڈ جیسا نا، اس میں مہارے پا رات نا چڑھ چڑھ کے مہارے پا حملہ کراں۔ اچھا۔ مہارے پا حملہ کراں، انہاں روکو، ان پہ اتنا ہتھیار آ، ان کا ہتھیار کھسو۔ اچھا۔ انہاں رات نا اتنی گڈیاں چڑھا دی، بے حساب گڈیاں۔ بھئی انہاں جا کے ہتھیار پکڑ لیا۔ اور جا کے جناب عالی جس وقت جان، مہارے گاؤں تو 2 میل پچھے، اچھا۔ سید کی تربت تھی، اس کے لوا تھا ربضہ، بڑا سارا ربضہ پانی والا۔ اچھا۔ اوہ جسو اس کے اوپر چڑھا تھا، اوہی تھلے مارے۔ جسو اوپر چڑھا تھا، اوہی تھلے تار۔ اچھا۔ چار پانچ گڈی تھلے تار دی۔ اوہنے تو واپس ہٹ گئے۔ کوئی نہیں ہے۔ اک دن فیر آیا، اس توں پہلوں آئے، اوہ پھردے رہے، پھردے رہے، سڑک پر نا، اگے تک پھر پھر کے واپس، بھئی پنڈ کا تو پتا نہیں لگدا کدھر گیا۔ سارا پھر پھرا کے جی آ گیا جی، اوتھے کوئی نہیں کچھ وی اپنا۔ فیر انہاں کے کم کریا، انہاں جناب عالی فیر ایہہ گورکھے تھے نا، انگریز، اوہ جناب رات نا مہارے پانی، چاراں پاسے پانی کی چھوڑ، اوہ بڑ گئے باہر۔ سویرے جس باہر اندر آئے بندے، اوہ اندر ہی رہ گئے، جو باہر تھے اوہ باہر رہ گئے۔ کتھے؟ وہاں پنڈ ماں۔ اچھا۔ پنڈ ماں حملہ کر دیا نا۔ اچھا۔ انہاں گورکھاں نا، بھئی ان پاس جو ہتھیار ہے نا، انہاں کھوس لو۔ اچھا۔ ایہہ تنگ کرایا۔ سویر ہو گئی جی، جس باہر تھے باہر تھے، اندر تھے اندر۔ مرے وی اوتھے؟ ہیں؟ مرے وی سی بندے؟ نہ، مارے کوئی نہیں، بالکل نہیں مارے، کچھ بھی نہیں کیا۔ اچھا۔ ان کا جو بہت بڑا افسر تھا نا، وہ انگریز تھا۔ اچھا۔ گیل بیگم بھی تھی۔ ایک مہارا جو آدمی تھا نا، ہمیں وہ ڈاکٹر تھا گاؤں میں، اس نے بڑے چھ تمغے لے رکھے تھے ان انگریزاں کے زمانے میں۔ اچھا۔ ہاں، چھ تمغے۔ وہ جناب اس کو تمغے لا کے نا پورے، آ جناب صاحب کے سامنے گیا نا، صاحب نے جناب سلام کریا۔ اچھا۔ صاحب نے اٹھ کے اس طرح سلام کریا۔ کہن، بیٹھو جی، بیٹھ، بیٹھ۔ بولے، ہمارے پاس یہ بات ہے، یہ درخواست ہے، اور یہ ایسے کرے، ایسے کرو، ایسے کرو، جو سی اورے کہاڑیاں، چھریاں، ارلیاں پرلیاں، اس طرح کے کہاڑی برابر، اس طرح ہی کر کے دو گڈے بھر دیو۔ اچھا۔ تاکہ ہم افسر نا دکھا دیں گے اپنے نا۔ مینوں پتہ ہی اوہ کچھ، اوہی بکواس کراں، یہ تو یہ کچھ ہے۔ ہیں؟ اور دو بکرے کالے رنگ کے۔ وہ تو ہندو تھے، انہوں نے پتہ کھوت دھکے دا بھی کھوت لیے۔ کالے رنگ کے دو بکرے، کوئی 4-5 من دودھ، وہ گڈے میں پا کر اپنے بھیج دی۔ جیہڑا کہ اس صاحب تو بیگ دکان لگے، صاحب وہاں تو یوں کچھ۔ اچھا۔ اونج بکواس کرن، پر کچھ بھی نہیں ہے۔ اچھا۔ تیسرے دن، چوتھے دن کہنا، انہاں آرڈر دے دیو، چلن دیو۔ جان دیو۔ جان دیو انہاں۔ اچھا۔ انہاں نوں کڈھو۔ اچھا۔ اوتھے تاں جناب گڈیاں آ گئیاں۔ پنڈ دے وچ؟ گڈیاں آ گئیاں چلن واسطے۔ بس گڈیاں میں گئے، کچھ گڈیاں میں گئے، اوہ جا کر کرن لگے، انہاں اج ہی فارغ کر دیو۔ کرنال توں گڈی میں اج ہی بھیج دیو۔ ہن بڑے لوک کہن لگے، نا جی، اج تاں نہیں جاندے، آج نہیں جاندے۔ رات ہوری رہیں گے۔ اچھا۔ کم ما، سویرے ہم جاویں گے۔ اچھا۔ خیر جی، رات نوں رہ گئے، رات نوں اٹھ رہے، سویرے اگلے دن برکت سپیشل۔ ہاں جی۔ ہر جناب پاکستان میں آ گئے۔ پاکستان۔ اوتھے تاں جناب عالی کسے نوں شکایت ہوئی ہے جو اک آسوا جو سونا، یہ خالی نہ جا۔ ہاں۔ انہاں قتل کرو۔ یہ بڑے ظالم آدمی نے، قتل کرو۔ کنے کہیا؟ وہاں انڈیا والے نا۔ اچھا۔ ہاں، انہاں اگے نہ جان دے۔ امبرسر جو تھی نا، امبرسر، وہاں جناب اتنا سکھ تھا بے حساب، مارن واسطے۔ اچھا۔ تمہارے لوگ جسے گبھرو جوان تھے نا، انہاں کے کریا، اوپر چڑھ گئے گڈیاں کے، اچھا۔ لے کے، بٹے لے کے۔ بھئی ہم تو بٹے تے مار سکاں، اور تو کچھ نہیں۔ اچھا۔ وہاں دے صاحب جناب جس وقت گڈی امبرسر آئی نا، ہاں جی۔ سکھ تھا ڈرائیور، بھلے مانس، اللہ اس کو پتہ نہیں مریا یا جیوندا۔ وہ بولے، کانٹا جو بدلنا تھا نا، وہ کہنا بھئی اس نے نیوں کرو، پچھلے لائن میں لے جاؤ، کھڈا لائن میں۔ اچھا۔ وہاں جا کے نا قتل کرو، جو مرضی کرو انہیں۔ بولے، اچھا۔ وہ اتنی دور تھا جی کانٹا، کم سے کم میل، 1.5 میل زیادہ۔ اچھا۔ اوتھے جا کے پھر واپس آنی گڈی۔ وہ سکھ نا جناب جیوں دبائی گڈی منڈی، اچھا۔ ہے، لیا کے پاکستان کے وہاں بڑ گئی۔ پتہ تاں لگا جس وقت سرحد پار ہو گئی۔ اچھا۔ بولے، وہ تو لے گیا، وہ لے گیا تو پاکستان بڑھدی، پاکستان زندہ باد، پاکستان زندہ باد۔ اس کے جناب گل ما اتنے ہار، اتنے پیسے۔ سکھ دے؟ ہیں؟ وہ سکھ دے؟ ہاں۔ اچھا۔ اچھا، ہم خود، میں نہیں تو ہوش آئے سن ٹھیک ٹھاک۔ اچھا۔ تو کہنے کہ بھائی جو مرضی پا لو۔ تو میں سارے جین نوں بخش دیمنا۔ اگا میرے گل جو بنا سو بنا۔ اچھا۔ تم جو اللہ کے اللہ۔ وہ چھوڑ کے یہ بنا اپنا پیچھے آ گیا۔ پتہ نہیں مریا ماریا ہے جیوندا۔ ہم پاکستان سکھ تھا، بالکل سکھ تھا۔ کوئی سکھ نے پہنچاتا۔ ہیں؟ سکھ۔ ہن یاد آؤندا پنڈ اپنا؟ پنڈ یاد آندا جی، بالکل آندا۔ آندا جی۔ میں نے تے ابھی چھوڑ دے، میں وچ بھی چلے آؤں گا۔ اچھا۔ ہاں، ابھی چلے آؤں گا۔ اچھا۔ ہاں۔ چلے جاندے ہو گھر اپنا، لبھ لو گے؟ ہاں، لبھ لوں گا۔ یہ بھی کوئی چھوڑا نا، جی میں کوئی نہ روکا، میں بھی پہنچ سکتا ہوں۔ ہاں، میری اتنی یادداشت تک میں پہنچ سکوں۔ صحیح ہو گیا۔ ہاں، پہنچ سکوں۔ کوئی یار بیلی دا ناں چیتا؟ وہاں کا؟ ہاں، تہاڈی ہم عمر جیہڑا ہووے۔ نہ جی، میری عمر کا تو وہاں کوئی نہیں بھی ہونا۔ نہیں، جیہڑا تہاڈے نال کھیلدا سی بچپن چ کوئی؟ کوئی نہیں ہے اس وقت۔ کوئی نہیں؟ نہ، کوئی نہیں وہاں، اس وقت کوئی نہیں وہاں۔ ناں نہیں چیتا؟ ہیں؟ ناں؟ نہ، کوئی نہیں چیتا۔ نہ، کوئی نہیں۔ اچھا، نہیں چیتا۔ چلو ٹھیک ہو گیا بزرگو۔ اچھا جی، مہربانی۔ مہربانی۔ سب دا پنجاب چینل نوں سبسکرائب کرو تے بیل آئیکن نوں وی دبا دیو نویاں ویڈیو دیکھن واسطے۔